وزیر اعلیٰ دا سارا دھیان عدم اعتماد دے منصوبیاں دا افتتاح وچ، مہنگائی دا جن بوتل توں باہر۔ پچھلے 2 ماہ وچ آٹے دی قیمت وچ اٹھ دفعہ اضافہ، 10 روپے اضافے توں بعد آٹے دی نویں قیمت 160 روپے فی کلو ہو گئی۔ فائن آٹے دی 40 کلو دی بوری دی قیمت 12,600 روپے مقرر، 15 کلو the rate 2150 روپے مقرر۔ انڈے 280 روپے، مرغی دا گوشت 574 روپے، جدکہ بعض دکاندار 620 تک بیچ رہے نیں۔ عالمی امداد کم ہو گئی، پر سیلاب دا پانی کم نہ ہو سکیا۔ وزیر اعظم پاکستان شہباز شریف نے برطانوی اخبار دے گارڈین وچ مضمون لکھیا تاکہ عالمی دنیا دی توجہ پاکستان دے وچ آن والے سیلاب دی تباہ کاریاں دی طرف متوجہ کیتی جا سکے۔ مضمون دے وچ شہباز شریف دا کہنا سی کہ سیلاب دے واسطے ملن آلی عالمی امداد تے مک گئی اے، پر سیلاب دی تباہ کاریاں نہیں مک سکیاں۔ بلوچستان تے سندھ دے کافی حصیاں وچ پانی اجے وی موجود اے۔ سیلاب دی تباہ کاریاں نے 90 لکھ پاکستانیاں نوں انتہائی غربت وچ دھکیل دتا۔ سیلاب تے طوفانی بارشاں دے نتیجے وچ 1700 افراد ہلاک ہو گئے۔ سوئٹزرلینڈ توں زیادہ رقبہ زیر آب آ گیا۔ 3 کروڑ توں زائد لوگ متاثر ہوئے۔ غذائی قلت دے شکار لوگاں دی تعداد دوگنا ہو کے 14 ملین تک پہنچ گئی ہے، جدکہ 9 ملین توں زائد افراد غربت دی لکیر توں تھلے چلے گئے نیں۔ سیلاب زدہ علاقے اجے وی مستقل جھیل دا منظر پیش کر رہے نیں۔ وزیر اعظم دا کہنا سی کہ کھڑا ہون آلا پانی اگر کسے طاقتور پمپ دے ذریعے کڈھیا جاوے تے پانی ختم کرن وچ 1 سال دا عرصہ درکار اے، جدکہ جولائی وچ دوبارہ مون سون دا موسم شروع ہو جائے گا، جس دی وجہ نال ایہہ علاقے دوبارہ سیلاب دا شکار ہو سکدے نیں۔ شہباز شریف دا کہنا سی کہ پاکستان وچ تباہی سیلاب دی وجہ توں نہیں، بلکہ موسمی تبدیلی دی وجہ توں آئی اے۔ موسمی تبدیلی دی قصوروار پوری دنیا اے، جدکہ سزا صرف پاکستان نوں ملی۔ موسمی تبدیلی دی وجہ توں موسم بہار 2022 وچ وی اسی ہیٹ ویو دا شکار ہو چکے ہاں، جس دی وجہ توں خشک سالی تے فصلاں نوں نقصان اٹھانا پیا سی۔ بعد وچ اپنا ہی علاقیاں وچ سیلاب آیا تے سارے علاقے پانی وچ ڈب گئے، جس دے نتیجے وچ فصلاں تباہ تے گھر زمین بوس ہو گئے۔ اس تباہی دے دور وچ پاکستان عوام نے دل کھول کے مدد کیتی، لیکن تباہی اتنی زیادہ ہے کہ پوری دنیا نوں پاکستان دی امداد کرنا پے گئی، ورنہ لکھاں لوگ لقمہ اجل ہو جان گے۔ چیئرمین تحریک انصاف دی سربراہی وچ پنجاب اسمبلی دے وزرا دا اجلاس ہویا۔ اجلاس وچ عمران خان نے صوبائی وزرا نوں کہیا کہ اعتماد دے ووٹ نوں ہر صورت کامیاب کرو۔ اعتماد دے ووٹ توں بعد اسمبلیاں توڑ کے تحریک انصاف نئی الیکشن وچ جائے گی۔ اسی امپورٹڈ ٹولے نوں الیکشن وچوں دوڑن نہیں دیواں گے۔ حکمران ٹولا کراچی دے بلدیاتی الیکشن وچوں وی دوڑن دی کوشش کر رہیا اے۔ ملک دے وچ موجود سارے مسائل دا حل صرف صاف شفاف الیکشن نیں۔ الیکشن توں بعد آن والی عوامی حکومت ہی ملک نوں مسائل وچوں کڈھ سکدی اے۔ عمران خان نے صوبائی وزرا نوں آئندہ الیکشن دی تیاری دا حکم دے دتا۔ عمران خان دا مزید کہنا سی کہ عدم اعتماد توں بعد وی پرویز الہی اسمبلی نہ توڑ سکیا تے اسی اسمبلی وچوں استعفیٰ دے کر فریش الیکشن دی طرف جاواں گے۔ سیلاب توں متاثرہ لوگاں دی مدد واسطے پاکستان تے اقوام متحدہ دی میزبانی وچ جنیوا کانفرنس سوموار نوں جنیوا وچ منعقد ہوئے گی۔ وزیر اعظم پاکستان شہباز شریف، وزیر خارجہ بلاول بھٹو زرداری تے وزیر اعلیٰ سندھ قائم علی شاہ اج جنیوا روانہ ہون گے۔ پاکستانی قائدین جنیوا وچ پاکستانی عوام دا سیلاب توں متاثر ہون دا مقدمہ پیش کرن گے۔ سیلاب دی تباہ کاریاں توں پاکستان نوں 30 ارب ڈالر توں زائد نقصان ہویا۔ 1700 توں زائد افراد لقمہ اجل ہوئے تے 3 کروڑ توں زائد متاثر ہوئے نیں۔ خوراک دی کمی دا شکار افراد دی تعداد وی 1 کروڑ تے 40 لکھ توں زیادہ اے۔ پاکستان نوں فوری بحالی واسطے 16 ارب ڈالر، جدکہ دوجے مرحلے وچ 14 ارب ڈالر دی ضرورت اے۔ پاکستانی قائدین عالمی دنیا دے سامنے اپنا مقدمہ پیش کرن گے تے عالمی برادری کولوں امداد دی اپیل کرن گے۔ وفاقی وزیر قانون اعظم نذیر دا کہنا ہے کہ پرویز الہی اس وقت عدالتی وزیر اعلیٰ نیں۔ قانونی وزیر اعلیٰ بنن واسطے پرویز الہی نوں اسمبلی وچ 186 ووٹ ثابت کرن پین گے۔ گورنر دے حکم توں بعد دستوری تے قانونی طور تے وزیر اعلیٰ پابند اے کہ اعتماد دا ووٹ لے۔ ووٹ دا ووٹ نہ لین دی صورت وچ وزیر اعلیٰ اپنی سیٹ تے قائم نہ رہ سکن گے۔ اس وقت پرویز الہی عدالتی حکم دے تحت وزیر اعلیٰ قائم اے، اس واسطے ایہہ قانونی وزیر اعلیٰ نہیں، عدالتی وزیر اعلیٰ نیں۔ وزیر اعلیٰ پنجاب پرویز الہی دے بیٹے مونس الہی نے اپنے اک ٹویٹ وچ کہیا ہے کہ اس دے قریبی دوست نوں دو بلیک ڈالے وچ سوار لوکاں نے لاہور وچوں اٹھا لیا اے۔ ایف آئی اے دے لوک قسماں کھا رہے نیں کہ ایہناں نے نہیں چکیا، لیکن چند دن بعد میرے دوست نوں ایف آئی اے دے حوالے کر کے ایہناں نوں مجبور کیتا جائے گا کہ ایہناں اتے ایف I R درج کیتی جائے۔ مونس الہی دا کہنا سی کہ پی ڈی ایم نوں پتہ ہونا چاہیدا اے کہ اسی اوہناں نال شامل نہیں ہونا۔ مونس الہی نے واقعے دی سی سی ٹی وی فوٹیج وی جاری کر دتی۔